اور میرے ابراہیم علیہ السلام نو اللہ نے قرآن دے اندر مختلف القابات دے نال نوازے. ذرا غور کیجئے. فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا. اسی حضرت ابراہیم علیہ السلام نو پوری کائنات دا امام بنا دیتا ہے. پوری دنیا دا امام بنایا, لوکاں دا امام بنا دیتا ہے. وَلَقَدْ آتَيْنَا إِبْرَاهِيمَ رُشْدَهُ مِنْ قَبْلِكَ. فرمایا لوگو اللہ تعالیٰ نے پہلے دن تو ہی حضرت ابراہیم علیہ السلام نو ہدایت دا پیکر بنا دیتا ہے. اِنَّ إِبْرَاهِيمَ كَانَ أُمَّةً قَانِتًا لِلَّهِ حَنِيفًا. اسی حضرت ابراہیم کلے نو جماعت بنا دیتا ہے. ابراہیم کلے اکیلے ہی جماعت سن. اور خلیل حنیف انہوں آندے نے جیڑا اللہ دے سامنے اپنے دل نو نکال کے رب دے سامنے رکھ دے انہوں عربی چ حنیف کیا جاندہ ہے. حضرت ابراہیم دا قدم قدم تے امتحان رب کائنات نے لیا ہے. لیکن ہر امتحان دے پیپر چو حضرت ابراہیم علیہ السلام 100/100 نمبر لے کے پاس ہوئے. کسے پیپر چو بھی نبی ابراہیم علیہ السلام فیل نہیں ہوئے. ایک پیپر ہوندہ ہے نا جدے جو بچہ فیل ہو جاندہ ہے وہ دے جو بھی فیل نہیں ہوئے. حضرت ابراہیم علیہ السلام دے 2 بھائی سن. ایک بھائی دا نام حران ہے, ایک بھائی دا نام جڑا نامور ہے. حران دے بیٹے حضرت لوط علیہ السلام ہوئے نے. نبی لوط جڑے سن نا وہ رشتے دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے پتیجے لگ دے سن. اللہ نے ابراہیم نبی دا ساتھ دین واسطے زمین تے انہاں دے پتیجے حضرت لوط علیہ السلام دا انتخاب فرمایا. ایک ایک دے 2 یارہ ہوندے نے. حضرت ابراہیم علیہ السلام آندے نے یہ جدوں پیدا ہون دا وقت آندا ہے ادوں نمرود دا دور سی. نمرود دی ربوبیت بڑی عروج تے سی. نمرود نو ایک دن خواب آیا کہ میں نا ایک خواب ویکھیا ہے جدے اندر ایک ستارہ چڑھیا تے انہیں سورج دی روشنی نو مات کر دیتا ہے. اپنے کاہن تے جادوگر انہیں منگوائے سارے انو بلا لیندا ہے. نمرود کہندا مینوں اج رات خواب آیا کہ ایک ستارہ چڑھیا ہے انہیں سورج دی روشنی نو مات کر دیتا ہے تے اے دی تعبیر بیان کرو. سارے کاہن تے جادوگر آندے نے تھوڑی سلطنت دے اندر ایک بیٹا پیدا ہون والا ہے جیڑا آن کے تھوڑی بادشاہی تے ربوبیت نو ملیا میٹ کر دوے گا. انہیں جناب پابندیاں لا دیتیاں نے. محدثین نے لکھیا ہے جیڑیاں بیبیاں اس ٹائم تے حاملہ سن انہاں دے حمل گرا دیتے گئے تے شہر دے وچوں سارے بندیاں نو باہر کر دیتا گیا کہ میں ابراہیم پیدا نہیں ہون دینا. ہن نمرود چاہتا ہے کہ میں خلیل پیدا نہیں ہون دینا تے پوری کائنات دا معبود چاہتا ہے میں اپنے خلیل نو بھیج کے چھڈنا. ہن جو نمرود چاہے او نہیں ہوندا, جو معبود چاہے بولیا جناب گوڑے چھڑ دیو. جو معبود چاہے او ہوندا ہے. اے ہن نمرود آندا ہے کہ میں پیدا نہیں ہون دینا کنو خلیل نو. اللہ دے پیارے پیغمبر جناب ابراہیم علیہ السلام دا جیڑا باپ آزر ہے وہ بت بناندا ہے, بڑے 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 بت بناندا ہے. انہیں نا ایک بت بنایا ہے سونے تے چاندی دیاں, بڑا او دا بناؤ شنگار کیتا ہے تے او بت جیڑا سی نمرود دا رب سی
تے انہیں ابراہیم دے باپ نو ایک زمین الاٹ کیتی جڑی کئی 100 مربع میل چ سی. انہیں ہن پابندی لائی ہے، کوئی بندہ تے آ نہیں سکتا شہر چ، لیکن چونکہ بت تراشتا سی، تیار کرتا سی، اینو اجازت سی شہر چ آن دی. نبی ابراہیم علیہ السلام دے باپ نو. حضرت ابراہیم دی ماں دا نام ہے امیلہ. یہ آیا کام واسطے تے اپنے گھر آ گیا. میاں بیوی دا آپس ملاپ ہویا. اللہ تعالیٰ نے آس لا دیتی حضرت ابراہیم علیہ السلام. جدو اینو پتہ لگا نا تے اینے اپنی بیوی تے لونڈی نو حضرت ابراہیم دی ماں نو اپنی جگیر دے اندر کوفے تے بصرے دے درمیان ایک بستی ہے اور او دے قریب ایک پہاڑ سی، پہاڑ دی غار دے اندر انہاں نو جا کے چھڈ آیا. اللہ اللہ. مولانا مودودی نے تفہیم القرآن چ لکھیا ہے جس بستی چ حضرت ابراہیم علیہ السلام نے جنم لیا سی نا، وہ بستی تے قوم 5000 بتاں دی پجاری سی. یعنی زمین دی دھرتی تے کلے ابراہیم سن تے آسمان تے کلا رب سی. حضرت ابراہیم علیہ السلام اکثر آندے ہوندے سن اللہم انت الواحد فی السماء وانا الواحد فی الارض. اللہ تو آسمان تے کلے تے تیرا خلیل زمین تے کلے. اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوئے، نمرود نو کوئی پتہ نہیں. وہ آندا ہے کہ میں ابراہیم نہیں جمن دینا، پر انہوں کون کہے تو ایسرا تے ایسرا نہیں. اللہ اللہ. حضرت ابراہیم علیہ السلام پیدا ہوندے نے تے نبی ابراہیم دے باپ نو پتہ ہے کہ اللہ نے مینوں پتر دیتا ہے. 14-15 مہینے گزر گئے تے جدو اجازت مل دی ہے، حالات ٹھیک ہوندے نے تے حضرت ابراہیم علیہ السلام دا جڑا باپ ہے وہ حضرت ابراہیم تے او دی ماں تے لونڈی جڑی نال دتی سی، جیڑی حضرت ابراہیم علیہ السلام دی والدہ دی دیکھ بھال کر دی سی، حضرت ابراہیم دی دیکھ بھال کر دی سی، وہ لونڈی نال انہاں نو لے کے آ جاندے نے اس بستی تے شہر دے اندر جس شہر چ پابندی سی میں بچہ پیدا نہیں ہون دینا. تے 15 مہینے دے حضرت ابراہیم اس طرح لگتے ہیں جویں 5 سال دے بچے نے. ہن ذرا غور کریا جے تے نمرود اپنے آپ نو آندا ہے انا ربکم الاعلی، میں تے سب تو وڈا رب ہاں، میرے جہا تے ہے ہی کوئی نہیں. اللہ اللہ اللہ. حق اللہ. تے کام ہن گھروں لگا شروع ہو. حضرت ابراہیم علیہ السلام نا تبلیغ دا آغاز کتوں کیتا ہے؟ اپنے گھر تو. ہن نبی ابراہیم دی عمر ویکھو تے پیغمبر ابراہیم دیاں گلاں سنو کی قرآن پیا کردا ہے. مکان دی چھت تے باپ دے کول بیٹھے نے تے آندے کی نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً إِنِّي أَرَاكَ وَقَوْمَكَ فِي ضَلَالٍ مُبِينٍ. ابا جی تھانو تے تھوڑی قوم نو میں گمراہ پیا وینا وا. وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. ہن رات پہ گئی ہے. فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَآ كَوْكَبًا قَالَ هَٰذَا رَبِّي. یہ جڑی قوم سی نا یہ ستاریاں دی پجاری سی، سورج دی پجاری سی، ہواواں دی پوجا کردی سی، پتھراں دی پجاری سی، شجراں دی پجاری سی. ہر فرد دا الہ تے خدا الگ الگ ہے. 5000 خداواں دی پوجا کرنے والیاں دے وچ اللہ نے اپنے مواحد سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو بھیج دیتا ہے. اللہ میں تیریاں شاناں تو قربان جاواں. تے آندے کی نے فلما جن علیہ اللیل رآ کوکبا. رات نو ستارہ ویکھیا ہے نبی ابراہیم نے.
تے آندے نے ابا جی قال ھذا ربی، ابا جی یہ میرا رب ہے. ایک ہی یہ میرا نبی ابراہیم، نبی نو اللہ نے نا بچپن تو ہی فہم و فراست دا ملکہ عطا کیتا ہوں. ہن سوال بھی آپ تے جواب بھی آپ. ابا جی ہے جڑا ستارہ چڑھیا ہے اے میرا رب ہے. فلما افلا، جدو ستارہ گم ہو جاندا ہے، قال لا احب الافلین، ابا جی جڑا چھپ جائے لک جائے میں انہوں رب منتا ہی نہیں. وہ تسی بھی آکھو جڑے مٹی چ دب کتن ہی رب من دے، جڑے مٹی چ 7-8 فٹ تھلے تر جان، بولو وہ رب ہو سکتے ہیں؟ جنہوں نے نہایا بھی آپ ہے، جنہوں کا اگا پیچھا بھی آپ ہی دھوتا ہے، بولتے نہیں، وہ اپنا آپ صاف کرنے جوگے بھی نہیں. جنہوں نے منجی تے آپ پائے، کفن آپ دیتا ہی، قبرستان چ آپ پہنچایا، لادی آپ لایا، اتنے مٹی بھی آپ پائی ہے، سارے کم تو کیتے میں تے بات چاہتا ہوں سارے کم بابا جی میرے کر دے. مشرک دی مت نہیں ماری، وہ بول دے نہیں یار کی ہویا، ماتی وجی ہے نا بھی سارے کم آپ کرن دے ہے، مٹیاں تک آپ پائیاں نے تے ہونا آندا جی بابے ری جمعرات نو آندے وی نے تے نبی ابراہیم آندے نے ابا جی جیڑا لک جائے میں او دے نہ محبت نہیں کردا، میں انہوں اپنا الہ نہیں مندا، میں انہوں اپنا مشکل کشا نہیں مندا. فقال لا احب الافلین، اگے آئیے نا فلما رأى القمر بازغا قال ھذا ربی. ہائے قرآن میں تیرے تو لکھاں جانا ہون ٹیک کے کر کے وار دیا، حق ادا نہیں ہوندا. فلما رأى القمر بازغا قال ھذا ربی، جدو چند چڑھدا ہے، چند دی روشنی پھیل دیئے تے نبی ابراہیم فرماندے نے ابا جی اے ہی میرا رب ہے. کیونکہ چند دی پجاری سی نا، کون سورج دی پجاری سی. ابا جی اے ہی میرا رب ہے. تے جدوں چند وی لک جاندا ہے، اللہ اللہ، فلما افلا، چند وی گیا، قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين. ابا جی جڑا لک جائے میں او دے نہ محبتاں نہیں کردا، میں او دے نہ پیار نہیں کردا، میں او دے نہ محبت نہیں کردا، میں او دے نہ پیار نہیں کردا. اللہ اکبر کبیرہ. آئیے ذرا غور کیجئے، توجہ میرے ول، چانوی لک گیا ہے. ابا جی لئن لم یہدینی ربی لأکونن من القوم الضالین، جڑے گمراہ کر دینے میں انہوں نے اپنا مشکل کشا نہیں مندا. فلما رأى الشمس بازغة قال ھذا ربی ھذا اکبر. فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون. سورج آ جاندہ ہے، چند ٹر گیا ہے تے سورج آ گیا ہے. تے سورج جدو شام پیندی ہے تے نبی ابراہیم علیہ السلام سورج نو ویکھ کے کی آندے نے، قال ھذا ربی ھذا اکبر. ابا جی یہ میرا سب تو بڑا رب ہے. یہ جڑا سورج ہے نا یہ سب تو بڑا رب ہے. فلما افلت، سورج ٹر گیا. قال یا قوم، اے میری قوم، انی بریء مما تشرکون. فرمایا میں اس چیز تو بری ہاں جیڑے سورج دی عبادت کر دے ہو، سورج نو پوج دے ہو. میں نبی ابراہیم جیڑا ہے اس شرک تو بالکل بری ہاں جیڑا شرک تسی اللہ دی ذات نہ کر دے ہو. تے اگلی گل سن لے آندے نے، انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین. بے شک
میں ابراہیم خلیل الرحمان اللہ اکبر کبیرہ ساریاں دیاں ساریاں زمین تے آسمان نو جنہیں پیدا کیتا ہے وہ کلی ذات ہے تے میں مشرکان دے وچوں نہیں وحاجہ قومہ قال اتحاجونی فی اللہ وقد ہدانی اے میری قومیں تسی میرے نال جھگڑا کیوں کر دے ہو انہاں بتاں دے بارے دے اندر جڑے سن دے ہی نہیں جڑے ویندے ہی نہیں جڑے تہاڈیاں حاجتاں پوریاں کر دے ہی نہیں تے انہاں دے بارے چ تسی میرے نال جھگڑا کیوں کر دے ہو ولا اخاف ما تشرکون بی الا ان یشاء ربی شیئا وسع ربی کل شیء علما افلا تتذکرون اللہ اللہ حق اللہ حضرت ابراہیم علیہ السلام آندے نے اور تسی ڈر دے نہیں اللہ دی ذات نہ شرک کرن تو مگر جو میرا رب چاہے ہونا تے وہی ہے تے اس اللہ نے ہر چیز واسطے او دا علم بڑا وسیع ہے کیا تسی عقل نہیں کر دے وَكَيْفَ أَخَافُ مَا أَشْرَكْتُمْ وَلَا تَخَافُونَ إِنَّكُمْ فرمایا انکم اشرکتم باللہ ما لم ينزل بی علیکم سلطانا اے میری قومیں اے جے انہاں دی پوجا کر دے ہو اے جڑے تساں اپنے بت بنا کے رکھے نے انہاں دے بارے چ تھوڑے کو کوئی دلیل ہے تے مینوں دلیل ہی دے دیو اسی بھی آنے ہیں نا اے درباراں دی پوجا کر دے ہو درباراں تے جاندے ہو مجاور بن کے بہندے ہو آیا تھوڑے کو کوئی دلیل ہے اور مشرف دی بڑی مت ماری ہوندی ہے آندا ایتھوں حضرت علی حجویری سندا ڈائریکٹ پیر عبد القادر جیلانی بھی سندا ڈائریکٹ گل دی سمجھ آ رہی جی سلطان باہو سندا ڈائریکٹ تے جدوں رب دی واری آوندی ہے رب ڈائریکٹ نہیں سندا رب انڈائریکٹ سندا یعنی ساڈی فلانے بابے کے تے بابے دی تور درگاہ ہے آندے ہیں کہ نہیں بولو تے صحیح آندے نے نا رب ڈائریکٹ میری فلانے بابے بابے دی موڑدا نہیں تے میری بولو بھی ہونا تے میں کہنا پیر عبد القادر جیلانی نو تے پنجابی دا پتہ ہی نہیں انہاں نو تے پنجابی آوندی نہیں سی تو تیری گل کیویں سمجھ لیندے نے بولو بھی انہاں نو تے عربی آوندی نہ بلوچی نہ سندھی نہ پنجابی نہ فارسی نہ سرائکی انہاں نو تے نہ زباناں دا پتہ ہی نہیں تو تیری گل نو سمجھدے کیویں نے میں تینوں اس رب دی دعوت دینا جڑا کائنات دے اندر ہر ایک دی ہر بولی سمجھدا ہے کسے بولی دے اندر بھی تو پکار کسے بولی چ بھی آواز مار وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اجیب دعوت الداعی اذا دعان فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونیا یہ میرے بندے میرے بارے سوال کر دینے تے انہاں نو کہہ دے میں بالکل قریب ہاں اللہ اے مینار پاکستان بھی قریب ہے ہربنسپورہ قریب ہے ایئرپورٹ قریب ہے پٹھا چوک قریب ہے ادھروں بتی چوک قریب ہے اللہ تسی کنے کو قریب ہو فرمایا نحن اقرب الیہ من حبل الورید میں تھوڑی شارک تو بھی نیڑے تو آنا ڈی سی نو ملنا ہوئے تو چپراسی دی لوڑ ہے کوٹھے دے چڑھنا ہوئے پوڑی دی لوڑ ہے آندے نے کہ نہیں آندے نے نا لیکن میرا رب جڑا پوڑیاں ورگا نہیں میرا رب جڑا ڈیسیاں ورگا نہیں فلا تضرب للہ الامثال اور رب دے نال مثالہ بیان نہ کریا کر اللہ نے میں ذات دے اعتبار نہ عرش تے ہیں الرحمن علی العرش استوى
ذات دے اعتبار نہ کتنے ہاں؟ عرش تے ہاں تے سنن تے ویکھن دے اعتبار نہ میں تیری شاہ رگ تو بھی نیڑے ایتھے پوڑی لائے گا تو مر جائے گا ظالما. کنی مخلوق ہے اللہ آندے نے میں ساریاں مخلوقاں دیاں سننا بھی ہاں تے انہاں دا جواب بھی دینا وا. کون دیندا ہے؟ بولو. اللہ دیندا تے کلا دیندا ہے. اللہ دیندا ہے تے کلا دیندا ہے. ویکھ لے پوری کائنات دے کولوں منگدی ہے تے ہر بولی نو سمجھدا بھی ہے. اچھی بولو. ہر بولی نو سندھی وچ بول یا پنجابی وچ بول, پشتو وچ بول یا دوابی وچ بول, ہندی وچ بول یا بنگالی وچ بول, چینی وچ بول یا ملائی پرتگالی وچ بول, بول انگریزی یا فارسی چ بول, اردو سرخی یا بنارسی چ بول, سارے دی اللہ ہی پکار سندا, وارو واری نیوں اکو وار سندا. بولو ہاں کیڑیاں کیڑیاں بولیاں جی بولے گا. اللہ دے میں میرا تے سننا اور دیکھنا اتنا نامحدود ہے. لاہوریو کالی شاہ چٹان ہوئے تے کالی شاہ چٹان دے تھلے کالی کیڑی چل دی ہے تے میں کالی کیڑی جڑی چٹان دے تھلے چل رہی ہے نا رات دن نیرے چنو میں عرش مولا تو وینا بھی ہاں تے او دیاں قدماں دی کھڑاک نو سننا بھی ہاں. جدو نبی سلیمان نکلے نے بارش منگن واسطے حتی اذا اتو علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. کیڑی کیڑیاں نو آندی نہیں کیڑیو اپنی رڈا چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے دا لشکر آ رہا جے کتے پیراں دے تھلے مسلیاں نہ جایا جے, پیراں دے تھلے کتے مدیاں نہ جایا جے. نبی سلیمان تے دے ساتھیاں نو پتہ نہیں لگنا تے کیڑی آندی ہے لاہوریو اللہم انی خلق من خلقک. عرشاں والیا میں تیری مخلوق وچوں مخلوق ہاں. اللہ می پا دے تیرے نبی نو بارش دی لوڑ پے گئی تے نبی سلیمان نے کیڑی دی گل نو سن لیا. فتبسم ضاحکا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک. نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا تے نبی سلیمان مسکرا بھی پے تے ہس بھی پے. نبی سلیمان ہس پے تے بدل وس پے. نبی سلیمان تے او دے ساتھی سارے ہی نس پے. ہن مینوں اے دسو کیڑی نے سلیمان کولو منگیا؟ بولو تے صحیح. منگیا سو نہیں. ہن نبی سلیمان نال اونچا وسیلہ کوئی ہے؟ اور نبی نال اونچا وسیلہ تے نبی بھی او جی پوری کائنات تے حکومت. اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے. انہیں عرض نہیں کیتی سلیمان اگے کہو لا الہ. اب بجے پیاس نہ شبنم چویاں تھی ہیرے لال نہیں لب دے ٹویاں تھی. اے بابا پوت نہیں منگی دے مویاں تھی. کہو لا الہ. موتی لب دے نہیں بیا بان وچوں مچھی لب دی نہیں ریگستان وچوں تے بابا پوت لب دے نہیں قبرس. ایویں ہی نا للہ ککڑ. بولو دے صحیح. جے ککڑاں دے پتر ملتے سارے پولٹری فارم والے ہی لے جاندے. کیوں میاں صاحب؟ لاچیاں دی سرکار بابیاں دے ہاتھ وس پتر دیا ہوں نا بھابیاں لکانی کڑی بھی نہیں جمن دے. ساڈے ایک ایک بھابی دے 25-30 بال نے. ہاں ساڈے مولانا حسین مدنی صاحب اتنے جمعہ پڑھانا ہوندے نے انہاں دے ماشاءاللہ اکو بیوی چ 19-20 بال نے. یہ اللہ دی دین ہے نا. وہ بولتے نہیں اللہ دی دین ہے کہ نہیں. کسے بابے دے ہاتھ وس ہوندے
تو انہیں کہے گھر کو چیز ہون دے نہیں سی، خاص کر کے بھابیاں انہیں کہنا ہی بھابی بابیاں نہیں مانتے، انہیں اترے نخطرے ہی جان دے ہو، لیکن اللہ دا فضل ہے۔ اس واسطے میرے بھائی دین والا کون ہے؟ توتا بیٹھا بولے بیری تے نی مائی کانو جانیے تیری تے، رو رب دی آس دلیری تے کہو لا الہ، اور حل شور زمین وچ جونے کیوں، دانے پن کے زمین وچ بونے کیوں، تے تھن چھڈ کے تے پوچھل، مشرک دی مت ماری ہے نا، پوچھل لمی آ جائے گی تار للاتا آ جائے گی، بولو تے صحیح، تے دانے پن کے زمین وچ سٹ دئیے، اگ سکتے ہیں؟ جی میں پجے دانے نہیں اگ سکتے تے پوچھل چو دودھ نہیں لب سکتا، ایویں مردیاں کو تینوں کچھ بھی نہیں مل سکتا۔ وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور۔ میرے محبوبہ ان مکے والے نو کہہ دے وما يستوي الأعمى والبصير، سونیا کہہ دے انا تے سجا کا برابر، او بولو بولو گج کے بولو، انا تے سجا کا برابر، ولا الظلمات ولا النور، اندھیرا تے روشنی برابر، ولا الظل ولا الحرور، دھوپ تے چھاں برابر، وما يستوي الاحیاء ولا الاموات، مردے تے زندے برابر نہیں۔ ان اللہ یسمع من یشاء، بے شک اللہ جنوں چاہے مردیاں چو سنا دے، وما انت بمسمع من فی القبور، سونیا تسی انہاں قبراں والیاں نو سنانا چاہو سنا نہیں سکدے۔ اللہ میں تیرے قرآن تو لکھ وار قربان جاواں، حضرت ابراہیم آئیے نا پکار، سارے نو پکار، لیکن کوئی بھی نہیں سندا، تیری بولی ہوں ادھروں کوئی ہندوستان چ پکارے تے ہندی دی سمجھ آ جائے گی علی اجمیری نو، سندھی وچ بول یا پنجابی وچ بول، پشتو وچ بول یا دوابی وچ بول، ہندی وچ بول یا بنگالی وچ بول، چینی یا ملائی پرتگالی وچ بول، بول انگریزی یا فارسی چ بول، اردو سرخی یا بنارسی چ بول، سارے دی اللہ ہی پکار سندا، وارو واری نیو اکو وار سندا، او کہندا نہیں جے ٹھہر جاؤ وال والے ہو، تسی پہلا بولو خانے وال والے ہو، وہ کہندا نہیں جے ٹھہر جو لاہور والے ہو، تسی پہلا بولو پشور والے ہو، وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ سکھر والے ہو، تسی پہلا بولو پکھر والے ہو، راہ والی چپ بولو گکھڑ والے ہو، وہ کہندا نہیں جے ٹھہر جاؤ قصور والے ہو، تسی پہلا بولو پسرور والے ہو، خاکی ناری چپ بولو نور والے ہو، نہ او آکھے نیڑے آ جاؤ دور والے ہو، نہ لین نہ قطار نہ تکرار، نہ ویلا مخصوص نہ منگل ایتوار، انہوں جدوں بھی پکارو پکار سندا، ستار تے غفار او جبار سندا، انہوں یار پکارو تے صحیح۔ ہن تم مردے نو ایک آندا جی مردے سندے نے، میں کہا قرآن آندا انک لتسمیع الموتى، مردے سیدھی سیدھی گل آندا سندے نے، میں کیویں اے جی آندے السلام علیکم یا اہل القبور، تے سندے نے تے تاں ہی آندے ہو، میں وہ کی آندے نے وعلیکم السلام، میں تو سننا اے نہیں میں تے نہیں سندا، میں قبر والا وہ سندا ہے، میں کہا پھر مولوی مردہ تو نہیں ہو ہے، وہ مردہ نہیں تو ہے، وہ قبر والے نو کڈ لینا چاہیے تینوں اوتھے بولتے نہیں۔ قرآن کی آندا پہ اللہ میں تیرے قرآن تو لکھوار قربان جاواں، پارا چھبیاں نکل آیا ہے تے قرآن دی آواز وال بھی غور کر لو، اللہ نے بڑی کمال دی گل کر چھڑی ہے۔ اللہ نے
कुल अराअयतुम मा तदऊन मिन दूनिल्लाह अरूनी माजा खलकू मिनल अर्ज़ी अम लहुम शिरकुन फिस समावाती ईतूनी बिकिताबिम मिन कब्लि हाज़ा औ असारतिम मिन इल्मिन इन कुंतुम स्वादिकीन। हाय हाय अल्लाह का चैलेंज वेख रहा बंद ने मैनू छड़ के जिन्होंने पूजते हो, मैनू छड़ के जिन्हों के नाम दियां नजरों न्यासां देंदे हो, मैनू छड़ के जिन्हों के नाम दे बकरे छतरे देंदे हो, मैनू छड़ के जिन्हों के नाम दियां चौलां दियां देगां देंदे हो, चढ़ावे चाल में कवालियां कराना, उछाड़े पाना, गलियां च पैसे देना। अल्लाह ने अरूनी मैनू विखाओ ते सही इन्हां मेरी जमीन ते बनाया की है। अरूनी चैलेंज वेखो किसी मुशरक के मथे ते हाथ लिख के ला दे, तरफ तरफ के मर जाएगा, इसका जवाब नहीं दे सके। ला किसी मुशरक के मथे ते अल्लाह ने अरूनी माज़ा खलकू मिनल अर्ज़ मैनू विखाओ इन्हां मेरी जमीन ते की बनाया। हजरत इब्राहिम का भी यही रौला सी। हजरत इब्राहिम अलैहिस्सलाम भी आंदे ने, जरा गौर कीजिए, मेरे खलीलुर रहमान अलैहिस्सलातु वस्सलाम अपनी कौम नूं एक कोई गल आंदे ने, ऐ मेरी एक कौम है, ऐ मेरी एक कौम है वा इब्राहीम इज़ क़ाल लिक़ौमिही उअ्बुदुल्लाह वत्तक़ूहु। ऐ मेरी एक कौम है, इबादत करो अल्लाह दी ते ओदे कोलों ही डरो। ज़ालिकुम खैरुल लकुम इन कुंतुम तालमून। थोड़े वास्ते बेहतर है अगर तुसी जानते हो। इन्नमा ताबुदून मिन दूनिल्लाह, कहो सुभान अल्लाह। इन्नमा हाय कुरान पारा भी है, इन्नमा ताबुदून मिन दूनिल्लाहि औसाना व तखलुकून इफका इन्नल्लज़ीना ताबुदून मिन दूनिल्लाहि ला यमलिकून लकुम रिज़्का। अल्लाह ने मेरी एक कौम है औसान व तखलुकून, ऐ जिहड़े तुहां बुत घर करके बनाए ने, इन्हां दी इबादत क्यों करदे हो? बनाए भी अपने हाथ ना, बोलो तो सही ना, अपने हाथ ना। हुण वेखो ना खुदा कैसा है, खुदा पैदा करदा है या पैदा हुंदा है? वो बोलो तो सही। हुण बनाना भी आप घर करके ते मुड़ के सजदा भी मुशरक की मत नहीं मारी। जिथे अकल होए उथे शिरक नहीं हुंदा, जिथे शिरक होए उथे अकल। हजरत इब्राहिम आंदे ना इन्हां नूं घर करके आप बनाया जे ते इन्हां दे नां दे किसे भी आप ही घर दे हो। जिवें आंदे नहीं वो फलाना बाबा सी, उन्हें 12 साल बाद डुब्बा बेड़ा ही तार छड़िया, जंज भी तार छड़ी। किन्ने साल? 12 साल तो थले तो गल ही को नहीं करते, बोलते नहीं। एक अगले दिन बद्दू पे आखे मुशरक, वो आंदा खुदा दी कुल खुदाई जिहड़ी है ना, माज़अल्लाह लियाज़ बिल्लाह, पीर अब्दुल कादिर जिलानी दे हां एवें जिवें तली तो राई दा दाना। एक अगले दिन पे आके नबी पाक जा रहे सन तो अल्लाह भी नाल सन, पीर अब्दुल कादिर जिलानी, अल्लाह का है पैर तिलकिया ते अब्दुल कादिर जिलानी ने फड़िया। तिन्नों को कुफर बयान करा, ये पाकिस्तान है कि शिरकस्तान है? जिथे कम अज कम इस टाइम 50,000 मज़ार ने जिथे पूजा हो रही। अल्लाह मैं तेरे सबर को जंग मार दिया, सानू टगे दा शरीक वारा नहीं खांदा ते तू ते बह के सारी कायनात दा निजाम भी चलाई जाना ते मुशरकां नू देण वास्ते खुली रोटी भी खाण वास्ते देई जाना ते शिरक भी बर्दाश्त करी जाना। ये ओदा सबर नहीं, हौसला नहीं, तो मैं और की कहां। देखो ना मुशरकां को माल ज्यादा नहीं, बोलो तो सही, काफरां को बहुता नहीं।
کیوں رب دے رہا ہے کہ قیامت نو انہاں نو میں اپنے کٹہرے چ کھڑیاں کرا کے کھڑ کے پوچھنا ہے جنہاں دی تسی پوجا کر دے رہے ہو دسو اج یہ تھانوں چھڑا لین گے کہ نہیں؟ بول دے نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام آندے نے انما تعبدون من دون اللہ واہ خلیل میں تیرے ایک ایک لفظ تو جگ وار دیا فرمایا جنہ واسطے تسی یا کسے کہانیاں کر دے ہو ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق۔ اے کائنات دیو لوگو نبی ابراہیم آندے نے میری ایک قوم ہے جنہ دی تسی پوجا کر دے ہو لا یملکون لکم رزقا یہ تھوڑے رزق دے مالک بولیا جی نا تھوڑے رزق دے مالک نہیں کئی نہیں دکان تے سیل گھٹ ہو جائے تو تویتاں والے کو اڈے جاندے نے تویت دے سیل ودے بول دے نہیں وہ بھی آدھا 5000 والا لینی 2000 والا کہ 10000 والا ڈاکٹر صاحب تھانوں بھی کوئی تویت لینا چاہیے وہ بول دے نہیں ریٹ ہے نا کہ نہیں آدھا جڑے چنگے نہیں وہ دے پھر 10,000 دے 2 لائی ایک پکھے نہ بنی جو جو پکھا پھرے گا تیرا دماغ بھی پھرے گا تے کہ بھار تھلے رکھی جو جو بھار پے گا تیرا بیڑا گرک ہو جائے۔ اور میرے بھائی رزق دین والا نہ کوئی قبر ہے نہ کوئی شجر ہے نہ کوئی حجر ہے نہ کوئی مندری نہ کوئی گجرا نہ کوئی تاگا نہ کوئی چھلا بلکہ فَلْيَتَوَکَّلْ عَلَى اللَّهِ بھروسہ رب تے کر قبراں تے کرنے چھڑ دے انہاں تینوں کی دینا ہی یہ تے آپ بیچارے پیدا ہوئے ہیں۔ قرآن دا ایک مقام میں یاد آیا وَاتَّخَذُوا مِن دُونِهِ آلِهَةً لَّا يَخْلُقُونَ شَيْئًا۔ اللہ نے منو چھڑ کے جنہاں نو پوجنا لا یخلقون شیئا انہاں کوئی چیز پیدا کیتی وَهُمْ یخلقون خود پیدا تو جڑا آپ پیدا ہوئے وہ پیدا کر سکتے ایویں سمجھا لو رہی ہو جڑا خالق ہے وہ مخلوق نہیں جڑا خالق ہے وہ مخلوق نہیں جڑا عابد ہے وہ معبود نہیں جڑا ساجد ہے وہ مسجود نہیں جڑا فانی ہے وہ موجود نہیں جڑا فانی ہے وہ موجود نہیں تے جدی قبر ہی وہ داتا نہیں جڑا داتا ہے وہ دی قبر نہیں۔ داتا دا معنی کی ہے دین والا تے دین والا کتے وے جنہاں دا اتے وے وہی بولیا جے دین والا کتے وے تے لین والے تے انہاں دین والا تھلے لمحہ پایا لین والے اتے جڑے او خالق کرے جگ دا اے او دے در تو سب کچھ لبدا اے اونوں خالق ہونا پھبدا اے اسے دئی سب پیسارے نے سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے تے اگے سننا او دا جاری لنگر کھانا اے انہوں کھاندہ کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے۔ حضرت ابراہیم علیہ السلام دی للکار سنیے للکار بڑی کمال پا دیتی ہے آندے نے میری ایک قوم میں رزق او دے کولوں ہی لبنا ہے وَعْبُدُوهُ وَاشْكُرُوا لَهُ الیہ ترجعون۔ عبادت بھی او دی کرو تے شکر بھی او دی ادا کرو۔ ہن قرآن دا ایک ہور مقام سن لو تے بعد مقاماں باپ نو آندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ
انہو کان صدیقا نبیا. سونیا تذکرہ کر دے قرآن دے اندر حضرت ابراہیم دا واقعہ بیان کرو نا. تے ابراہیم کون سن؟ صدیق سن. کون سن؟ صدیق کنو آندے نے؟ جیڑا زبان دا بھی سچا ہوئے تے کردار دا بھی سچا ہوئے. تے آندے نہیں یا ابتی انی اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اهدک صراطا سویا. ابا جی جڑے سن دے ہی نہیں, جڑے ویندے ہی نہیں, جڑے تھوڑیاں حاجتاں نو پوریاں کر دے ہی نہیں, جڑے سن دے ہی نہیں, جڑے ویندے ہی نہیں, انہاں نو تسی اپنا مشکل کشا کیوں آندے ہو؟ یا ابتی انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی. ابا جی جیڑا علم نبوت اللہ نے مینوں دتا ہے وہ تھوڑے کول نہیں تے فاتبعنی. ابا جی میرے پیچھے لگ جاؤ. یا ابتی لا تعبد الشیطان. ابا جی اے شیطان دی پوجا نہ کرو. ان الشیطان کان للرحمن عصیا. یہ جڑا شیطان ہے رحمان دا بھی دشمن ہے تے تہاڈا بھی دشمن ہے. تے اگوں باپ کی آندا ہے, باپ نو آندے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا. ابا جی قیامت نو تھانو عذاب ہوئے گا تے میں اللہ دے عذاب کو تھانو چھڑا نہیں سکاں گا. ہن حضرت ابراہیم کتاب الانبیاء ہے نا, صحیح بخاری ہے. نبی ابراہیم آندے نے اللہ قیامت نو میرا پیو جہنم چ جائے گا. یہ ساریاں گلاں سنن تو بعد نا تے آندے نے کالا اراغب انت عن آلہتی یا ابراہیم. او ابراہیم اگر میرے علاوہ دی توہین کرن تو باز نہ آیا لا ارجمنک وہجرنی ملیا. میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا. ہن مشرک بولیا تے وکیت ہوئی. لیکن ایک گل اتنے نوجوانوں سن لو, حضرت ابراہیم نے اپنے باپ کا جڑا ادب والا دامن ہے وہ ہاتھ چو نہیں چھڑیا. یا باتی ابا جی ابا جی. ہوں اج کل کا نوجوان باپ تینوں سمجھ نہیں آتی. یہ جی پیو نو تو بلانا ہے تیری اولاد بھی تینوں ہی بلائے گی. جیڑا بندہ اپنے پیو دا ادب نہیں نہ کرتا وہ اولاد وہ بھی ادب نہیں کرتی. ہوں یا آباتی ابا جی ابا جی ابا جی تھانوں عذاب ہوئے گا تو میں کیویں چھڑا. باپ آندا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیا. پھر بھی نہیں جوش چاہے, پھر بھی غصے بڑے گیا میں نے. قال سلام علیک. ابا جی سلامتی ہو. سأستغفر لك ربی انہو کان بی حفیا. ابا جی سلامتی ہوئے تھوڑے واسطے میں بخشش ہی منگا گا. وَاعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَادْعُوا رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا فَلَمَّا اعْتَزَلَهُمْ وَمَا يَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ وَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ وَكُلًّا جَعَلْنَا نَبِيًّا وَوَهَبْنَا لَهُم مِّن رَحْمَتِنَا وَجَعَلْنَا لَهُمْ لِسَانَ صِدْقٍ عَلِيًّا. حضرت ابراہیم علیہ السلام نو اللہ دے نے میرے خلیل جے رب تو علاوہ دجیاں دی پوجا نہیں چھڑ دے تے نہ ولو کنارہ کش ہو جاؤ. فرمایا تسی انہاں علاوہ دی
عبادت کرن تو باز نہیں آؤندے تے اللہ فرماندے نے پھر اساں اپنے ابراہیم نو اسحاق تے یعقوب دے دیتے بیٹا اسحاق دیتا پھر اگوں اسحاق دا بیٹا یعقوب دیتا ہے تے اللہ نے حضرت ابراہیم دی لڑی دے وچوں سارے نبی پیدا کر دیتے اسماعیل بھی نبی بنی اسرائیل دے وچوں 70,000 نبی پیدا ہویا پہلو جڑی نبوت سی وہ بنی اسرائیل سی جدوں پھر قربانی دیتی ہے نا اس تو بعد اسماعیل نو بچایا تے اللہ نے پھر اسرائیل دے وچوں نبوت چک کے اسماعیل دے خاندان چ لیا کے اگوں دروازہ بند کر دیتا ہے ہن قیامت آ سکتی ہے اسماعیل دے خاندان چ نبوت نہیں جا سکتی یہ رب دا انعام نبی خلیل نو دیتا ہے تے کیوں دیتا ہے کہ اللہ دی توحید دا ڈنکا وجا ہے بڑیاں بڑیاں امتحان تے تکلیفاں آئیاں لیکن میرا خلیل ڈولیا نہیں میرا خلیل ڈولیا نہیں ہر امتحان دی پٹھی چوں کندن بن کے نکلیا ہے تے قوم نو اے ہی آندے رہے میری یہ قومیں پوری کائنات نو رزق دیندا ہے تے کون بولیا جے نا کون دیندا ہے اللہ کلا دیندا ہے او دے تو علاوہ کوئی بھی بولو بولو نہیں دیندا حتیٰ کہ پتھراں دے اندر کیڑیاں نو پالدا ہے کون نبی موسیٰ نے اللہ بھوک لگی ہے روٹی چاہیے فرمایا موسیٰ چکیا اسے آسا ہے فرمایا مار اس پتھر تے ماریا پھر پتھر نکلیا پھر پتھر 7ویں پتھر دے پیٹ چ کیڑا ہے جدے منہ چ تازہ سبز پتا ہے نبی ابراہیم نبی موسیٰ حیران ہو جاندے نے فرمایا میرے موسیٰ حیران نہ ہو اس کیڑے دے منہ نہ کن لائے کی آندا پیا تے کیڑا آندا لاہوریو سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جڑی 7ویں عرش تو 7ویں پتھر دے پیڑ چ ویندی ہے پئی پاک او ذات جڑی 7ویں عرش تے میریاں پکاراں پئی سندی ہے سبحان من یرانی وَيَسْمَعُ كَلَامِي وَيَرْزُقُنِي وَلَا يَنْسَانِي موسیٰ جی پاک او ذات جڑی روزانہ مینوں تازہ رزق دیندی ہے مینوں بھلدی بھی نہیں تے جے 7ویں پتھر دے پیڑ چ کیڑیاں نو رزق دے سکدا تے تینوں نہیں دے سکدا بولو تے صحیح نا دیندا ہے کہ نہیں دے سکدا ہے واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا او پالدا جے کہ نہیں نبی سلیمان آندے نے اللہ میں تیری مخلوق دی دعوت کرنا چاہنا وہ سلیمان رہن دے نہیں اللہ کرنی ہے چل فرمایا کر لے 6 مہینے تک کھانا پکدا رہے اللہ بڑا کھانا پک گیا دن رات لحاظ بھیج مخلوق تے سمندر دی ایک مچھی نو رب نے حکم دیتا اے تیرے ناشتے دا نبی سلیمان نے بندوبست کیتا ہے آئی 6 مہینے تک کھانا ایک کو لقمے چی کھا گئی نبی سلیمان بے ہوش سلیمان ہوش کر کی ہوئی تو ایکو لقمہ ویکھ کے بے ہوش ہو گیا ہے میں ایڈے لقمے روز دے پتہ نہیں انہوں کنے کو دینا وا ہائے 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 ایک حیل مچھی ہے وہ پتہ نہیں کنے 100 ٹن دی خوراک ہے سمندر دے اندر ایڈیاں ایڈیاں وڈیاں مچھیاں نے پاسا مار دیا نے جہاز بحری بیڑا الٹا کے پرا کر دیا یہ کون دیندا ہے اونچی بولو ہاں واہ میرے مولا واہ میرے اللہ سارے جہاناں نو پالے پیا کلا مخلوق ساری نو پالے اے کوئی تھوڑی مخلوق ہی 70,000 مخلوق بعد میں کیا وما یعلم جنود الا ہو وما یعلم جنود ربک الا ہو لشکر تے جہانہ دی تعداد دا علم اللہ دے کول ہے مخلوق تیری تیرے تے راضی
हर रोज खावे रोटी पई ताजी, पत्थरां च पाले पत्थरां च खावे कीड़ा हरा तल्ला। वाह मेरे मौला, बोलो कौन देंदा है? अल्लाह कल्ला भी आख्या करो। मिट्टी दे विचों अंगूरी उगावे, थोड़े दानियां दे लखां बनावे। सज्जन ते दुश्मन खांदे ने, मुकदा नहीं गल्ला। वाह मेरे मौला, सज्जन ते दुश्मन खांदे ने, मुकदा नहीं गल्ला। वाह मेरे मौला, अजब कारागरी तेरी ये पिया सारी, मज्जां दे थणा चो हुंदा ए जारी। अजब कारागरी तेरी ए सारी, मज्जां दे थणा चो हुंदा ए जारी। चिट्टा खरा दुध जहानो अवल्ला। वाह मेरे मौला, फिर कहो वाह मेरे मौला, वाह मेरे अल्लाह। सारे जहाना नू पाले पिया कल्ला, फजावां च उड़दे लखां परिंदे, शेर चीते बिल्ले लखां दरिंदे। रज रज खावन कर कर तसल्ला। वाह मेरे मौला, ओ बोलो भी वाह मेरे अल्लाह। डड्डू कुम्मे मछियां ए तेरियां ने फौजां, पानी दे अंदर करन पईयां मौजां। नजरां तो ओले समुंदरां दा थल्ला। वाह मेरे मौला, वाखिर दावाना।